دیکھو سونیو، مسلم شریف کتاب الفضائل دے وچوں صحیح حدیث سنان لگا۔ عن انس بن مالک قال كان رسول الله صلى الله عليه وسلم اذا صلى الغداة جاء خادم المدينة بآنيتهم فيها الماء فما يؤتى بإناء إلا غمس يده فيه وربما جاءه في الغداة الباردة فيغمس يده فيها۔ سید عالم صلی اللہ علیہ وسلم حیات ظاہری شریف دے اندر، مدینے شریف دے اندر صبح لوکاں نے یعنی صحابہ نے، مہاجرین بھی وچ سن، انصار بھی وچ سن، انہاں صبح پانی لیاونے کھوہ تو بھر کے۔ اساں جا ویکھے نے اس لئے کھوہ ہوندے سن یا تلاؤ ہوندے سن، انہاں دے قطار بن کے پانڈے پانی دے بھرے گھراں وچ نہیں لے جانے، سویرے بھر کے حضور دے اگے رکھ دینے نے، نماز پڑھ کے سرکار بہ جانے مسجد نبوی شریف دے اندر، تے صحابہ کرام دے بالاں نے، نوکراں چاکراں خادماں نے پانڈے رکھ لینے نے، سرکار پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے آپ ذکر خیرت مصروف ہونا ہے، ہر کسے پانڈا لے آنا ہے، سرکار نے بیٹھے پانڈے چ ہاتھ پائی جانا ہے، ہاتھ پانا ہے پانڈا لے جانا ہے، ہاتھ پانا ہے پانڈا لے جانا ہے، پانڈا چکنا ہی نہیں جنہ چر سرکار دے صحابہ دس کے سکیدے دے ہوئے کہ دیہاڑ پانی پینا ہے تے پہلو مصطفیٰ دا ہاتھ ضرور لوانا ہے۔ معلوم ہویا اللہ دے پیارے تے سید الانبیاء دے تبرک وچ نفع یقینی ہے، نبیاں دا بھی اتفاق ہے، صحابہ دا بھی اتفاق ہے۔ اے لفظ نے، اور بعض اوقات سردیاں دیاں راتاں ہونی، سویر ٹھنڈ پئی ہونی، تے آپ علیہ السلام نے مڑ بھی کرم فرمائی رکھنا۔ صحابی نے یہ گل کیوں کیتی؟ ایک دو بھانڈیاں دی گل ہوندی تے نہ کر دے، اے دس دے پے نے مدینے والے سارے ہی ایویں کردے سن، تا کر کے فرمایا یار لوکی حضور نو تکلیف بھی دیندے سن بھی ٹھنڈ دا موسم، سویرے سردی وچ ٹھنڈے پانی وچ حضور نو ہاتھ مراوندے سن، پر سرکار بھی کدی رنج نہیں فرمایا، محسوس نہیں فرمایا، تے صحابہ کرام نے بھی کدی ناغا نہیں کیتا۔ اے لفظ نے اذا صلی الغداۃ، جب صبح نماز پڑھتے تھے، جا خادم المدینۃ بآنیتہم، مدینے والے لوگ اپنے بھانڈے لیا کے حضور کی کچہری رکھ لیں گے سن۔ قربان جاواں قربان جاواں قربان جاواں، اے مسلم شریف، اے مسلم شریف ہے۔ او سنگیا معلوم ہویا پانی دم کراؤنا، پانی ہاتھ پواؤنا اے سنت پاک محمد کریم دیے۔ حضور دے صحابہ دا اس گل دے اتفاق ہے، اب بول دے نہیں جی، حضور دے صحابہ دا اس گل دے اتفاق ہے۔ نافع ہونا بھی ثابت ہو گیا
کہ نہ ہویا؟ بولنے نہیں. اس نے فالے نفع مند ہونا ثابت پیا کرنا، اگے تحفظ ثابت کرانگا کہ توڑنا نہیں، انہوں نے محفوظ کر کے جوڑنے، مت تبرک ضائع ہو جاوے. اگوں یہ ثابت کرانگا، اور یہ گل ثابت کرانگا بخاری وچوں. بولنے نہیں جی. قربان جاواں سنگیا، یہ تے صحابہ کرام دا متواتر کم سی. آپ علیہ الصلوۃ والتسلیم وال مبارک جے کٹاؤندے سن تے صحابہ ہیٹھا نہیں سن جان دیندے. میں پوچھنا وا جے وال ہیٹھا نہیں سن جان دیندے تے کیا رولن واسطے نہیں سن جان دیندے یا محفوظ کرنا واسطے؟ تے جے محفوظ کرنے واسطے تے معلوم ہویا انہاں پاکاں دا تحفظ کرنا سب دا اتفاقی سی. سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار بخاری شریف کتاب الاشربہ، بخاری شریف کتاب الاشربہ دے وچوں عجیب گل سناؤں لگا. تحفظ پتہ لگ جائے گا، توڑنا بدعت ہے، جوڑنا سنت ہے. تبرکات نو جوڑنا، گنڈ گنڈ کے رکھنا، جھاڑ پھونک کے رکھنا، محفوظ رکھنا سنت انبیاء بھی ہے، سنت صحابہ بھی. ایک عجیب ایک اور گل ہے، اگر اسا جہالت پلیے قرآن و حدیث تو دور ہوئیے تو بدعت سمجھی اور گل ہے. اگر علم دی گل کریں گا تو سوائے سنت آکھن دے کوئی خیال جمال ہے، خالی تصور آوے نا اینو دل وچ بٹھا لے. 100 قرآن دی چوک کے آنا وا، کوئی صحابی ایسا نہیں جڑا سنی مذہب تو باہر ہوئے. ادھر ویخ توجہ فرما. پھر اوہی پیالہ مبارک جڑا حضرت انس بن مالک دے کول سی، آپ دے کول او پیالہ شریف دوسرے پاسوں ٹوٹ گیا. ایک پاسوں حضور نے جوڑیا سی، دوجے پاسوں ٹوٹ گیا. حضرت سیدنا انس بن مالک حضور دا 10 سال دا خادم، آپ نے کی کیتا؟ چاندی دی تار نال او پاسا جوڑ دیتا. او سنگیا توجہ فرما، ٹوٹیا ہے حضرت انس دے دور، صحابہ دے دور. ہن چاہیدا سی چلو جے پہلا غلطی ہو گئی سی، ہن ٹوٹے نو جوڑن دی لوڑ کیڑی سی؟ چک باہر سٹ دے، چک روڑیاں دے سٹ دے، چک روڑیاں دے سٹ دے، جویں باہر دے ملکاں وچ اج کل انج کر دے نے، چک روڑیاں دے سٹ دے. لیکن انس بن مالک دے ایمان نے آکھیا تبرکات نو توڑنا بدعت ہویا، جوڑنا سنت ہویا. تبرکات نو توڑنا بدعت ہویا، جوڑنا سنت ہویا. ضائع کرنا بدعت ہویا، محفوظ کرنا سنت ہویا. بولو جوڑنا بہت دکھ ہوندا ہے جدو تبرکات ٹوٹنے ویکھی دے نے. کڈے ظالم ہاتھ نے وہ جڑے سید عالم دیاں نسبت والیاں چیزاں نو توڑ کے سٹنے جان. تے کڈے خوش نصیب نے وہ ہاتھ، کڈے نیک نے وہ ہاتھ. انس بن مالک ورگیاں دے
جڑے حضور دے تبرک نو تاراں نال جوڑدے نے اور سن لے انہاں جوڑیا او پھر وراثت چل پئی چلدیا امام بخاری تک وہی پیالہ پہنچیا ہے امام بخاری نے اس پیالے ہاتھ انس بن مالک ورگیاں دے جڑے حضور دے تبرک نو تاراں نال جوڑدے نے اور سن لے انہاں جوڑیا او پھر وراثت چل پئی چلدیا امام بخاری تک وہی پیالہ پہنچیا ہے امام بخاری نے اس پیالے وچ پانی پیتا ہے بخاری نو شان لب گئی او بخاری دی حدیث دا حوالہ وہی دے سکدا ہے جیڑا ایہو عقیدہ رکھدا ہے ورنہ دے بخاری مشرک بنتے نے بخاری بدعتی بنتے نے بخاری نے کیوں پانی پیتا ہے اس پیالے میں